میری کویتا دا ناں ہے رکھڑی۔ اج تہوار رکھڑی دا، جیہڑا ہوندا پیار دا بندھن تے اقرار دا بندھن۔ بھین نے ویر دی خاطر، اوہدی شمشیر دی خاطر، اوہدی شان نوں تک کے، اوہدی آن نوں تک کے، بھین صرف اوہدی یاد لئی دو اکھر لکھ کے رکھڑی بھیج رہی ہے۔ اج بھین ویرے نوں اپنا فرض یاد کراؤندی ہے تے آپ فرض نبھاؤن لئی چاہندی ہے حاضر ہونا۔ کاش کنا چنگا ہوندا جے بھین ویرے دے گٹ تے سدھراں نال، پیاراں نال، چاواں نال، ملاراں نال اک امولی خوشی بھینٹ کردی۔ پر فیر وی دور بیٹھے ویر توں بھین محسوس کردی اے کہ اوہدا ویرا جیویں رکھڑی دے نال نال اوہدے سر تے پیار دا ہتھ رکھ رہیا ہووے۔ ایہہ رکھڑی تے پیار دا ہتھ دوناں دی سانجھ وچ اک اقرارنامہ پیش کر رہیا ہے۔ بھین دی اچھا ہے ایہہ اقرارنامہ کجھ پل جاں سالاں تک سیمت نہ ہو کے سگوں سمچی زندگی بھین تے ویرے دا پیار بنیا رہے۔ ویر دی خوشی بھین دی خوشی ہے۔ آس کردی ہاں میں اس ویر تے بھین دا رشتہ کدے اکھڑ نہ جاوے، کدے رڑھ نہ جاوے۔ اس جیون روپی منجھدھار سمندر دی منجھدھار وچ جتھوں نکلنا صرف مشکل ہی نہ ہووے، سگوں ات اسمبھو وی۔ رستے آؤندے نیں ایک توں بعد انیک، پر بھین دا من بھٹکدا ہے۔ ویرے دی یاد لئی اس گھمن گھیری جیون وچ دکھ سہہ کے وی، مشکلاں سنگ رہ کے وی، ویرے کدے بھل نہ جاویں اس اٹٹ دھاگے دی اصلیت نوں۔ چاہے ایہہ کسے وی جامے وچ ہووے، اس دی حقیقت نوں لوک گھٹ ہی تاں جاندے نیں۔ ویر سمجھدے نیں رکھڑی دا مل دے کے اوہ اپنا قرض اتار لیندے نیں، پر نہیں، ایہدا قرض تاں ہر پل، ہر سال نواں روپ نکھار کے لے آؤندا ہے۔ ہر سال نواں روپ نکھار کے لے آؤندا ہے۔